اب بلا تاخیر خطاب کے لیے میں دعوت دینے لگا ہوں ہمارے معزز مہمان، گجرانوالے سے آنے والے ہمارے معزز مہمان، مناظر اسلام، فضل نگینہ، محب مدینہ، خطیب پاکستان، ہر دل عزیز شخصیت، استاذ الاساتذہ حضرت مولانا محمد نواز چیمہ صاحب، ان سے درخواست کروں گا کہ وہ قرآن و حدیث کی روشنی میں برکھا برسائیں۔ حضرت مولانا محترم محمد نواز چیمہ صاحب۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم ونفخ فی الصور فصعق من فی السماوات ومن فی الارض الا من شاء اللہ ثم نفخ فیہ اخرى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ۔ جس وقت سور دے اندر پھونکیا جائے گا، آسمانہ تے زمینہ دے اندر جو زندہ نے سارے فوت ہو جان گے، صرف وہ بچے گا جنہوں اللہ پاک نے آپ بچانا چاہیا، یعنی چند فرشتے۔ ثم نفخ فیہ اخرى، پھر دوسری مرتبہ سور اندر پھونکیا جائے گا، فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ۔ سارے لوکی اپنیاں اپنیاں قبراں دے وچوں کھڑے ہو جان گے۔ معزز سامعین حضرات، کوٹ راندا کشن دی ماشاءاللہ مرکزی مسجد، تاریخی مسجد، لیکن میں عرض کرانگا جڑا بندہ بہت زیادہ ہی میٹھا کھان لگے شوگر ہو جاندی ہے۔ اینیاں بھی نہ میٹھیاں تقریراں ہون کے لوگاں نو دین دی سمجھ ہی نہ آوے۔ جیڑا خطیب ہوندا ہے پہلو ادھا گھنٹہ او دے کن بھرنے نے، خلاف نہ بولی، گل نہ کھول کے کری، بس میٹھا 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 میٹھا۔ اللہ دے رسول علیہ السلام نے میٹھا کیڑا ہو سکتا ہے؟ آپ نے حق پیش کیتا ہے، کی ہویا مخالفتہ ہوئیاں نے، دین پھیلیا نہیں؟ اے اپنا انداز اہل حدیثو بدلو، وگرنہ ساری زندگی مغلوب ہو جاؤ گے۔ یہ توڑا طریقہ اچھا نہیں۔ اللہ دے ہاں پیش ہونے، اللہ نے قدم نہیں پٹن دینا۔ کہاں دے ذمہ دار بنے سو کہ کسی نے حق دی گل نہیں کہن دینی؟ یہ ذمہ داری ان معمولی نہ سمجھو جی اللہ نے اختیار دیتا ہے۔ ہاں جڑا خطیب آیا حضرت الفاظ شائستہ، دلائل پختہ، حق بیان کرو، اینی گل کافی ہوندی ہے۔ حضرات قیامت دیاں جدوں بڑیاں نشانیاں ظاہر ہو جان گیاں، ایک ہوا چلے گی جڑی ہر مومن دے جسم نو مس کرے گی۔ مومن محسوس کرے گا جویں مینوں ریشم دا کو ٹکڑا میرے جسم نال لگ رہا ہے۔ او ہوا جیڑے جیڑے جسم نو
مس کرے گی فوت ہوندے جان گے پہاڑاں دیاں چوٹیاں تے گاراں دیاں گہرائیاں اگر کوئی مومن ہوئے گا ہوا اتھے بھی پہنچ جائے گی، باقی رہ جان گے سارے خالص کافر۔ مومن فوت ہو گئے اور کافر قیامت تو بے خبر، اپنے اپنے کما دھندیاں چ مصروف۔ انہاں تے قیامت قائم کیتی جائے گی۔ اسرافیل فرشتہ مشہور فرشتیاں چو فرشتہ جناب جبرائیل، اسرافیل، میکائیل، مشہور فرشتے۔ ہاں اسرائیل دا نام مینوں لبیا نہیں، ماشاءاللہ مولانا محمد آصف سلفی صاحب، مولانا عطا اللہ حنیف صاحب کوٹ راندہ کشن دے بڑے جید علماء کرام نے، اگر جے کتو لب جے چلو مینوں میں حوالہ دے آجے میں بھی کتے پڑھ لاں، کیونکہ علم سمندر ہے، کوئی ضروری نہیں۔ ایک روایت میری نظریں چ نہیں آئی تے ہے ہی نہیں، اگر ہو جائے میں منن نو تیار۔ میں تے اپنی علمی حد تک دس رہا، میں بڑی کوشش کیتی ہے اسرائیل نام دا فرشتہ بھی کو ملے، مینوں نہیں نام ملے۔ ہاں مالک الموت ہے۔ تو اسرافیل فرشتہ سور ایک آلہ ہے، سواد واو را سور۔ سنن ترمذی دی حدیث نبی علیہ السلام نے فرمایا اے آلہ سنگ نمائے، سنگ نو عربی چ کہندے نے کرن، سورے کرنا۔ اے آلہ نے منہ نہ لائے ہے، کن اللہ دے حکم دے منتظر، کدوں حکم آوے میں پھونک ماراں، بس حکم آ گیا۔ اسرافیل جی رب جلیل پھونک مار دے ہو، پھونک ماری، آواز آہستہ آہستہ اتنی تیز ہوندی گئی، اس آواز نے لوگاں دے کلیجے پھاڑے، جگر ٹکڑے کیتے، لوگ مر گئے آواز نہ۔ آواز آواز اگر ادا تناسب قائم رہے تے لذت فہم سمجھے، تناسب ہاتھوں بڑھ گیا ہے، قائم نہیں رہا، یہ ہوئی آواز ایک بیماری تے عذاب بن گیا ہے۔ ساڑھے جلسیاں نوے نوے فیس بک یہ نات خان آگے نے، کئی مولوی نوے نوے فیس بک یہ آگے نے، انہاں دی کوشش ہوندی ہے سپیکر دی اینی آواز کھول دیو کہ چھت اڈے، تے ساڑھے ورگے کئی بیچارے کنا چگلیاں دے دے کہ بچے یا اللہ خیر نہ کان چلے جان۔ اج خیر الامور اوسطها، کوئی بھی کام میں درمیانہ بہتر ہے۔ صالح علیہ السلام دی قوم آواز دے عذاب نالی مری سی، چیخ دا عذاب، ایک نہیں کئی چیزاں جدوں حد تو تجاوز کرن نعمت دی بجائے زحمت بن جاندیاں۔ تو عرض کر رہے ہیں اس آواز نے دل پھاڑ دیتے، جگر پھاڑ دیتے، لوگ مر گئے سارے۔ چند فرشتے نظام چلان واسطے اللہ زندہ رکھے گا، ایک وقت آئے گا انہاں نو بھی موت آئے گی۔ بس کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ
ربک ذو الجلال والاکرام۔ بس اللہ دی ذات پاک باقی رہے گی، اللہ دا چہرہ یعنی اللہ دی ذات۔ حضرات اور بات توجہ فرما دے رہا جے سارے فوت ہو گئے نے، ہن اے وے پہلا نفخہ، پہلی پھونک، اس تو بعد پھر دوسرا نفخہ، دوسری پھونک، انہاں دوہاں دے مابین وقفہ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ما بین نفختین اربع، فرمایا ان دونوں نفخیاں دے درمیان 40 دا فاصلہ ہوئے گا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولو ساتھیاں نے پوچھے آئے حضرت جی اے جڑا 40 دا لفظ تساں بولے ہے اے 40 تو مراد یہ 40 دن یا 40 سال یا 40 مہینے؟ صحابہ اکرام دے میں خلوص تو قربان جاما۔ حضرت ابو ہریرہ کہندے نے مینوں نہیں پتہ اے 40 دن یا 40 مہینے یا 40 سال، میں تے جنہ نبی پاک تو سنیا تانوں انہاں سنا دیتا ہے۔ آج صحابہ اکرام دا خلوص اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم۔ فرمایا میں صحابہ دے دلاں دے اندر چانک کے ویکھے آئے، انہاں دے دلاں میں ویکھے تے اخلاص ویکھے آئے۔ صحابہ اللہ نال مخلص، او دے پیغمبر نال مخلص تے او دے دین نال مخلص نے، جنہ دین سنیا انہاں اگے سنایا ہے۔ حدیث دے اندر ایک لفظ تے حرف دا وی وعدہ نہیں ودایا۔ آج کل تے کئی مبلغ نے جب تک ایک جملے حدیث تے ایک جملے اندر 10-15 جملے اپنے کولو شامل نہ کر لین، اضافہ نہ کر لین، تقریر دی چاسی نہیں آندی۔ جڑیاں کئی میں کہنا ضعیف تے ضعیف رہ گئی، کہتے سننے میں چینی گلہ آئیاں وہ بھی بیان ہون نہیں آنے اہل حدیث تے لہجہ ہی بدل گیا، انداز ہی بدل گیا، تبلیغ ہی بدل گئی۔ اب بچہ نظم پڑھیا سی ماشاءاللہ، میں نے گل سمجھائی ہے اللہ نو ایمان والی لمبی زندگی دے، اس بچے انکار نہیں کیتا، فوراً من گیا۔ میں کہا بیٹا آڑے 2 ہتھاں دے اشارے اے نہیں کرنے، بڑا اچھا بچہ ہے، فوراً منیا ہے۔ صحیح مسلم دی روایت، خطیب تقریر کرن دے ہے، اے ہن طریقہ ساڑھے سٹیجاں تے بھی عام ہو رہے ہیں، عام خطیب تقریر کر رہے ہیں، 2 ہتھاں نہ اشارے پیا کر دے۔ اللہ دے رسول علیہ السلام دے صحابی نے ویکھے آئے، فرماندے نے تیرے ہاتھ ٹوٹ جان، نبی پاک تے تقریر کر دیا، ایک انگل ہاتھ دا اشارہ کریا کر دے سن۔ اے وے سلفی انداز، ایسی ساڑھا اہل حدیث تا منج۔ علامہ صاحب رحمت اللہ علیہ، چلو توڑے چوکیاں نے انہوں دا زمانہ پایا، چلو نویاں بچیاں نے زمانہ نہیں پایا، ویڈیو تے دیکھ دینا، خطابت میں شک ایسی کوئی بولو، خطابت ایسی کہ نہیں؟ اللہ دے فضل و کرم دینا خطابت جوشیلی ہے سی کہ نہیں؟ کنے کو 2 ہاتھ مار دے سن۔ اکثر حضرت علامہ صاحب دا انداز دا ڈنکے کی چوٹ کہتا ہوں، اے لفظ اللہ وہ کدی غور کیتی رے؟ حضرت علامہ صاحب رحمہ اللہ سنت تے عمل کر دے سن۔ اے ہن غیر لوگاں تو ساڑھے وچ طریقہ آ گیا ہے۔ اللہ اکبر۔ ہن خطیب یا نعت خانتے اوہی رہ گئے،
ہن سامعین نو بھی مجبور کر دے نے جڑا ایک ہاتھ چک کے سبحان اللہ کہے انہوں آ کچھ ملے گا تے جڑا دو ہاتھ چک کے سبحان اللہ کہے انہوں آج ہی رات نبی پاک دی زیارت ہو دے اس کملے نو ہی نہیں پتا میں جملہ کی بولن دیا اور خطیب واسطے دو دو ہاتھ چکنے جائے نہیں تو سامعین دے چکان دے ہیں تے پھر ساڑھے کو نات پڑھ دا ہن ساڑھے چ بھی ویکھو ویکھی ہون اہلارے چڑھے اے اہل حدیث مسلک ہے شعار نو مٹانا پتہ کنا گناہ ہے صحیح مسلم دی روایت اپنا صحیح سن نسائی دی روایت جیڑا رستیاں دے نشان مٹاندہ ہے پہچان مٹاندہ ہے او دیتے اللہ دی لعنت ہوئے اے ہر مسلک دیاں کوئی چیزاں پہچان ہوں دیاں نے شعار ہوں دینے اہل حدیث تے اتنے اچھے شعار تے پہچانا سن انہوں نے چھڑ کے تے غیران دے الفاظ غیران دے شعار ساڑے سٹیجاں تے آ گیا غیران دے اور ساڑے اپنے کئی بڑے خوش ہون ٹھیک ہویا کام ہون ٹھیک ہویا کچھ ہونا چاہیے دا کتے حق بیان نہ کر دیا جے لوگوں کتے حقیقت دا پتہ نہ چلے اللہ اکبر اللہ اکبر پہچان اپنی شعار اپنا تو آئیے کدی وقت ملیا میں انشاءاللہ شعار تے بڑی تفصیلی گفتگو کرانگا آج چونکہ ذرا میں عنوان شروع کر بیٹھا حضرات ذرا غور کرنا حضرات ان میں عرض کر رہا کہ رب العالمین دا قرآن کا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کنے صحابہ مخلص نے فرماندے نے جنہ منو نبی پاک نے دسیا جنہ میں آقا تو سنیا اونا سنا دیتا ہے کہ میرے پیغمبر فرماندے نے انہ دھواں نفقیاں دے درمیان فرمایا ما بین النفختین اربعون انہ دعا نفقیاں دے درمیان 40 دا فاصلہ ہوئے گا 40 دا ہاں بادشاہین نے شرع کر دیا ہویا ایک حدیث مصطفیٰ تو استدلال کیتا ہے میرے پیغمبر فرماندے نے دجال اکبر اللہ دی زمین تے 40 دن پھرے گا وہ دا پہلا دن 1 سال دے برابر ہوئے گا دوسرا 1 مہینے دے برابر ہوئے گا تیسرا 1 ہفتے دے برابر ہوئے گا اور باقی عام دنوں دے برابر ہونگے ایسا حدیث چوں استدلال کر دیا ہویا کہندے نے لگدا کہ 40 دن جڑے نے اس طرح ہونگے یا 40 سالاں دے برابر ہونگے یا 40 مہینیاں یا 40 ہفتیاں دے برابر یعنی عرصہ لمبا ہوئے گا ان 40 دنوں دی اندر کی ہوئے گا فرمایا ان 40 دنوں دی اندر یسألونک عن الجبال فقل ینسفها ربی نسفا اللہ رب العالمین ارشاد فرماندے نے سونیا تاڑے تو لوگی سوال کرنگے کہ اینا پہاڑاں دا کی بنے گا انہوں کہہ دیو کہ میرا رب انہوں پی کے مٹی بنا کے اڑا دے وے گا فرمایا اللہ فَيَذَرُهَا قَاعًا صَفْصَفًا تے ساری زمین چٹیل میدان بنا دیتی جائے گی لا تَرَى فِيهَا عوجا ولا امتا نہ ٹویا نہ ٹبا نہ کو موڑ نہ سید نہ کوئی اونچ نہ نیچ نہ دریا نہ پہاڑ نہ نہر نہ سمندر نہ مقام نہ دکان نہ صاحبان نہ شجر نہ حجر ساری زمین چٹیل میدان بنا دیتی جائے گی اور جدوں ساری زمین نو اللہ اپنی قدرت دا بلڈوزر پھیر کے برابر کر دے وے گا ثم ينزل اللہ من السماء ماء پھر
اللہ اسمان تو پانی برسائے گا. ہن پانی برسے گا تے زمین چونکہ ان بیلنس نہیں ہوئے گی, بیلنس ہوئے گی, برابر ہوئے گی. پانی نہ ادھر نہ ادھر, جتھے پانی دے قطرات پے نے اوتھے ہی جذب ہوندے جان گے. اللہ خوب بارش برسائے گا, زمین نو دھو کے تے چھانے ہوئے آٹے دی طرح سفید تے نرم کر دیتا جائے گا. زمین دھپ گئی, نرم ہو گئی. ہن اللہ دا آرڈر آ گیا, اسرافیل کو دوجی مرتبہ پھونک دے, کو دوجی مرتبہ پھونکے گا. ثم نفخ فیہ اخری فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ. پھر دوجی مرتبہ پھونک دے گا. ہن لوکی اپنیاں قبراں دے وچوں نکلن گے کیویں؟ اے نہیں قبر پھٹی چھال ماری باہر نکلے, نہیں. کیویں نکلن گے قبراں چوں؟ صحیح بخاری دی حدیث. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فَيَنْبُتُونَ كَمَا يَنْبُتُ الْبَقْلُ. لوکی اپنیاں قبراں دے وچوں اگن گے جویں زمین چوں کھیتیاں اگدیاں نے, جویں زمین چوں کھیتیاں اگدیاں نے اس طرح اگن گے. کھیتی تسی دیکھ رہے ہو نا, زمیندار پہلے ہل چلاندا ہے, زمین وائی نرم کیتی, پھر بیج بویا, پھر سہاگا پھیریا, پھر پانی دیتا. ہن پانی پہنچیا بیج تک, نمی پہنچی, ادھر زمین نے ہیٹ ماری, او دے چو انگوری نکلی. جدوں اتے نکلن لگی زمین خشک ہو کے دراڑ ماری, انگوری آہستہ آہستہ باہر آ گئی. حضرات اسی طرح میرے پیغمبر نے مثال دے دیتی ہے, کھیتیاں دی طرح لوکی اگن گے. ہن بات طرح توجہ فرما دے ڈایا جے کہ سارے لوکی جننے بھی نے حضرات ان باتیں غور کریا جے. انبیاء علیہ السلام دی گارنٹی ہے اونا دی جسمانوں مٹی نہیں کھائے گی, لیکن انبیاء تو علاوہ اگر اللہ کسی دے جسم نو محفوظ کر لوے تے او دی قدرت ہے, لیکن باقی دیاں دی گارنٹی نہیں. اکثر دا جڑا قانون ہے کہ جسمانوں مٹی کھا جائے گی, لیکن آ جڑی ریڑھ دی ہڈی سنگلی آخر تے جا کے اینی جڑی چپ ہے نا اے باقی رہ جائے گی, اے قیامت تک ہی باقی رہے گی. او چپ جڑی ہے نا او نہیں مٹی کھائے گی, باقی سارا جسم کھا گئے. ہن او چپ تو میرا اللہ دوبارہ لگ گیا جسم بنا. ایتھے سوال پیدا ہوندا مولانا کئیاں دی چپ بھی باقی نہیں رہندیاں, کئیاں نو درندے کھا جاندے نے, پھر انہاں دیاں قبراں کتھے نے؟ ہندو اپنے مردیاں نو ساڑ کے تے راہ گنگا وے روڑ دے نے. دیکھو جی انہاں دیاں قبراں کیڑیاں نے. حضرات آخر توجہ فرماندے ڈایا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک بندے نے ساری زندگی گناہ کمائے, آخر تے اللہ تو ڈر گیا, اپنے پترانو کہندا پترو جدوں میں فوت ہو جاواں میں انہیں پاپ کمائے نے, انہیں گناہ کمائے نے, مینوں اپنے اللہ دے اگے جاندیاں شرم آندی ہے. اس طرح کرنا کہ میری میت نو اگ اندر جلا دینا, ایدی راہ کچھ دریا وے بہا دینا, دریا بردہ کر دینا, کچھ ہوا وے چھوڑا دینا. اولاد نے اپنے باپ دی وصیت عمل کیتا
آئے اللہ نے او دی ساری راکھ نو کٹھیاں کر لیا انہوں اپنے سامنے بولایا فرمایا اے کم تو کیوں کیتا ہے اللہ تو جاننے میں جو بھی کیتا ہے تیرے تو ڈر دیا ہویا کیتا ہے فرمایا جا تو میرے تو ڈر دیا کیتا ہے میں تینوں معاف کر دیتا ہے ہم دسنا کی چاہنا کہ سڑے ہوئے دی راکھ نو میرے اللہ نے کٹھیاں کیتا کہ نہیں ہوں وہ کٹھیاں کر کے جتھے راکھ اللہ نے رکھی او دی قبر حضرات ان بات توجہ کر دے رہا ہے جس ویلے قرب قیامت آئے گا قرب قیامت آئے گا قیامت برپا ہو گئی ہے ہوں لوکاں نے قبراں دے وچوں اٹھنا ہے اس ویلے زمین دے تھلے تھلے میرا اللہ اپنی قدرت دی مشینری چلائے گا اس چپ تو بندے دا دوبارہ ڈھانچہ تیار کردا جائے گا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَن يحيي العظام وهي رميم چونکہ مکہ مکرمہ دے کافر قیامت دے منکر سن کوئی قیامت نہیں کسے زندہ نہیں ہونا کسے اللہ دے پیش نہیں ہونا ایک کافر بوسیدہ ہڈی پھڑ کے لے آیا میرے آقا دے سامنے پھوڑدا جاندا کہندا ہے تو کہنا اللہ نے دوبارہ زندہ کرنا ہے مَن يحيي العظام وهي رمیم آپ پلا بوسیدہ ہڈی نو کیڑنا زندہ کرے گا قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ سونے پیغمبر تسی انہاں نو کہہ دیو جیڑے اللہ نے تانوں پہلی مرتبہ پیدا کیتا ہے جدوں تہاڈا کوئی ڈھانچہ نہیں سی نام نشان نہیں سی اس اللہ دے اگے دوبارہ بندے نو بنانا کوئی مشکل نہیں ہن اللہ اپنی قدرت دے نا زمین دے تھلے جویں اللہ اپنی قدرت اینے کو بیج تو او وڈے وڈے درخت کڈی جاندا ہے اسی طرح چپ جڑی ہے بیج دا کاندے وے گی اے دے تو اللہ دوبارہ ہن جسم بناندا جائے گا جویں جسم بندا جائے گا قبر دے وچوں نکلدا جائے گا قبر دے وچوں نکلدا جائے گا ہولی ہولی ہن ساریاں دے جسم قبراں دے وچوں نکل آئے نے سب تو پہلے میرے پیغمبر دی قبر شک ہوئے گی حضرت دا جسد اطہر قبر وچوں باہر آئے گا پھر ابو بکر تے عمر عثمان حضرات ابو بکر تے عمر پھر اینا دے جسم باہر آن گے 40 دن برساوے بارش اللہ قادر سائیں سب زمین تے پانی ہووے اکو جیا ہر تھائیں ہو کے خشک زمین پھٹ جاوے قدرت رب وخاوے کھیتیاں وانگو ہر گھر بندہ قبروں باہر آوے سب تھی پہلے نبی محمد صلی اللہ علیہ وسلم سب تھی پہلے نبی محمد قبر و باہر آمل پھر صدیق فاروق تے عیسیٰ رل مل ساتھ نباول حضرات ان دسنا کی جانا میرے پیغمبر دی حدیث مبارک دے مطابق ان لوگاں سارے دے جسم قبراں دے وچوں نکل آئے نے لیکن سارے جسم ستے ہوئے نے قبراں چو اگائے نے پر سارے ستے نے کدوں دے ستے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے
فرمایا مومن بندے نو جس ویلے قبر دے اندر دفن کر دیتا جاندا ہے روح ایدی فرشتے اتے لے جاندے نے علیشین دے اندر حاضری لگا دیتی جاندی ہے اکتبو کتاب عبدی فی علیشین میرے بندے دی حاضری علیشین وے لگا دیتی جائے حاضری تو بار واتو آد روح کو فی جسد ہی ایدی رونو ایدے جسد دے اندر لٹا دیتا جاندہ ہے کیونکہ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى فرمایا ساتھانو اسے مٹی جو پیدا کیتا ہے یہ دے ویچی دوبارہ لٹانا ہے پھر یہ دے چی قیامت تو تانے تھو کٹاں گے حضرات اور رونو واپس کر دیتا گیا قبر دی اندر تے تو دفنان والیاں نے دفنا دیتا ہے روح واپس آئی میرے آقا علیہ السلام فرمان دینے اجے تسی دفنان والے واپس پلٹ دیو واپس پلٹ دیو یسمعو قرع نعالہم وہ تمہارے جوتوں کی آہٹ سنتا ہے قبر والا اور پھر مردے سن دے رہے نا صحیح بخاری دی روایت ہے ہائے ایک اٹھیا انہیں کہہ روایت ہی ضعیف ہے بخاری دی پر ہے ضعیف ہے تیری عقل نو سمجھ نہیں آئی انہیں کہا ضعیف ہے کئیاں دے عقلی اصول نے عقلی جی دی سمجھ نہ آئے ضعیف ہے اللہ دا شکر ہے اہل حدیث ایک ایسی جماعت تحریک جنہ دا کا منہج ہے اصول نے او اصول جڑے محدثین نے قرآن و سنت دی روشنی اندر بنائے نے روایتاں نو پرکھن دے اے نہیں کہ جنوں مرضی ضعیف کہہ دیتا جنوں مرضی صحیح کہہ دیتا اے جالا لوکاں نے گل سنت مشہور کیتی ہے جالا ساڑی واری ہوندی ہے آندے نے روایت ضعیف ہے تینا دیاں ساریاں صحیح نے حالانکہ ساڑی توڑی واری دی کیڑی ہر مسلک دے اندر علماء نے چھانٹی کرنا لے اصول ہر ایک در مسلم نے حضرات ربات توجہ فرمان دے ڈایا جے میرے دوستہ تے ویرہ ایدے اندر کوئی کسے قسم دی حیرانگی والی گل نہیں ان قبر والا کی سندہ یسمعو قرعن علیہم فرمایا جس ویلے اے واپس لوٹ دینے قبر والا انہ دے جتیاں دی آہڑ سندائے آہڑ ان کمیں سندائے حضرات تسی کسے چھوٹے دے کمرے یا وڈے کمرے دے اندر داخل ہو جے آجے او دیاں کھڑکیاں تے روشن دان تے دروازے بند کر دے آجے او دے دروازے ایک کھول کے او دے اندر کھڑے ہو جائے آجے ایک کن توڑا اندر والی سینڈ تے ہووے ایک بار والی سینڈ تے ہووے ایک بندے نو چھاتے چاڑ دے آجے ہن تو انو دو آوازاں آن گیاں دو آواز ایک آوے گی او دے پیران دے چاپ دی آواز او آوے گی باروں دی ایک آئے گی اندروں آواز او ہووے گی آہٹ جیڑی آہٹ او بار دی نہیں او اندروں پیدا ہوئی ہے جیڑی چاپے او بار دی ہے حضرات ایتھے کی لفظ نے یسمعو قرعن علیہم دوجی روایت وے چاہندہ خفقن علیہم انہاں دے جتیاں دی آہٹ سندہ یعنی جدو دفنان والے واپس پلٹ دینے زمین اتے پیر مار دینے جویں چھت اتے تسی ٹر دے ہو پیر مار دے ہو اندروں آہٹ پیدا ہوندی ہے او باروں نہیں اندروں ہے اسی طرح قبر دے اندروں آہٹ پیدا ہوندی ہے اور اندر دی آواز سنندہ اختلاف ہے ہی نہیں اختلاف بار دی آواز دے تو ان کو سمجھ آ رہی ہے کہ کوئی نہ اختلاف اندر دی آواز دا نہیں نکیر ہے نا کہ کہندے نے من ربو کا مومن کے اندر ربی اللہ ہن اندر دی آواز سنیے تے جواب دے رہے ہیں نا
اندر دی آواز دا تے اختلاف ہی نہیں، اختلاف باہر دا ہے۔ میں آکھاں بزرگو مہربانی کرو، کم رہ گیا ہے، ذرا کو پاگ ہی لا دے ہو۔ آپ باہر دی آواز دا اختلاف یہ نہیں سندا قبر والا، کوئی ہوئے نبی ولی بزرگ کوئی۔ حضرات ان باترا توجہ فرمان دے رہا رہے میرے دوستاں تے ویراں، میرے پیغمبر فرمان دے نے نکیرن اٹھا کے بٹھا دے نے، ایدے تو 3 سوال کر دے نے بلکہ 4 سوال کر دے نے۔ اے جمع دا جواب دے دیندہ ہے، جدوں 4 سوالاں دا جواب دے دیندہ ہے تے اللہ دی طرفوں آواز آ جاندی ہے، فَيُنَادِي مُنَادٍ مِّنَ السَّمَاءِ أَن صَدَقَ عَبْدِي فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ۔ خطیب قرآن پاک دیاں جنیاں مرضی آیتاں پڑھے، حدیثاں دیاں عبارتاں پڑھے، تے کئی میرے پنجابی انجدے ہندے نا جو مزہ نہیں آیا شعر نہیں پڑھے نے۔ واہ پنجابیہ پتہ نہیں تیرا کی ذوق بن گیا، تو کیویں دا تو اہل حدیث بنے ہیں، کیڑی چیز دا تو اہل حدیث ہے۔ اتھے کافر اخنس بن شریک ورگے چھپ چھپ کے تے نبی پاک قرآن پڑھ دے نے، سنن ڈے نے، تے جدو ایک دوجہ نے ویکھ دے نے دسینا میں لوگ کے محمد دا قرآن سننا یا مزہ بڑھایا ہی۔ اور کافر نو قرآن دا مزہ آوے، تینو قرآن دا مزہ نہیں آیا، تو ناتاں دیا 5-7 دیا اور سفارشاں کر دے، کی ہو جا تو اہل حدیث؟ کدیو حدیث بھی سامنے رکھیا کرو۔ فرمایا بندے دا پیڑ پیپ نہ پر جانا بہتر ہے اس گل نہ کہ بندے دا پیڑ شیرہ نہ پریا جائے۔ شیخ ہے کہ نہیں روایت؟ انہی ہی شیرہ دے شکین ہو گئے ہو تسی اپنا منہج ہی بھول گئے، مسلک ہی بھول گئے، سارا من کی سی مسلک کی سی۔ کدی وقسی جلسے خطیب آنے ایک نے کہنا ہے میں جنہیں دلائل دینے نے میری تقریر تے 5 بندے ہدایت یافتہ ہوں، دوجہ نے کہنا ہے انہیں 5 کیتے ہیں میں انشاءاللہ ایسے دلائل دینے نے 10 ہدایت تے ہوں۔ ہون کی ہے انہیں روایا ہے تھرو سٹ کے، میں ادھروں بہتا روانا ہے تے فیس بک تے آئے دن کلپ پندہ رلا دینے والا واقعہ، رلا دینے والا واقعہ، مولوی صاحب نے تقریر کیتی فلانا رو پیا، تقریر کیتی فلانا رو پیا، اسی بھی جگہ جائے مولوی صاحب تقریر نہیں دی کرو روکی رو پین۔ میں نے ایک دو جگہ کیا کہ میں کہا پتر تو لون دی گتھی پھاڑ لیا چھڑک میری آنکھاں چھ۔ اور رونا اللہ دی طرف ہوندہ ہے، میں تسنو اختیار کرا بناوٹ او تے شریعت رونجی حرام کی تھی، ذرا گالے ٹھون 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 اترو ایک نہیں وگرنا۔ تو آڈی مہربانی کچھ بدلو اپنی حالت نو، اللہ کسی قوم دی حالت نہیں بدلتا جب تک اپنی حالت نو آپ نہ بدلن۔ کدھر ٹر پہ یہاں سی ساری دعوت کی سی مسلک کی سی ٹر کدھر پہ یہاں سی۔ اللہ اکبر گھنٹہ تقریر کر لیا جو پھر نات پیچھے ہی رہ گئی فلانی سناہٹ، یہ تھے نہیں سفارش کی تھی فلانا مسئلہ بھی جاندے بیان کر جو، یہ تھے نظمہ دیا سفارشاں ناتاں دیا، پھر کئیاں چیزاں دا نام نہ آتے بیان شرک ہو رہے ہیں۔ اللہ اکبر حضرات ذرا توجہ فرما دے رہا رہے نبی پاک علیہ السلام فرما دینے 2 وعدہ تے اللہ دی لانا تے، ایک گویہ دی آواز تے دوجے نمبر تے نوحہ کرن دی آواز جنہوں اسی پنجابی دی اندر وین پانا کہنے ہیں۔ ایک ہے ماتم، ایک ہے نوحہ۔ ماتم میں پٹا کٹائی، کپڑے بھاڑنے پٹنا، یہ ماتم۔ نوحہ فوش شدہ دا تذکرہ کرنا رو رو کے اچھی آواز کر، ہائے تو نہ مردہ تیری جگہ تے میں مر جاندی، ہائے تیریاں بڑیاں تھوڑا نہیں، ٹریکٹر کیڑا چلائے گا، حل کیڑا چلائے گا، فلانا کیڑا کرے گا، ہائے تیرے بچھوڑے مار گئے، وہ تھے وہ وین پانڈئی ہے
اسٹیج تے مولوی وین پانڈے ہے، کتے تی دا وچھوڑا، کتے ماں دا وچھوڑا، کتے پتر دا وچھوڑا وین پانڈے ہے، تے کتے اس قدر پترا تینوں میں گل سمجھا جاواں، ایک گل ہو رہے سمجھ جائیں، اپنے ماں پیو تو پہلو مر جائیں، یہ کیڑی شریعت ہے؟ میں نے پورا شعر یاد نہیں، میں آپ کرنا نہ سنے، ساڑھے سٹیج تے ماں دی شان چ کھورے کی بنایا نے، تین میں گل سمجھ گل میری ہو رہے سمجھ جائیں، ماں پیو تو پہلو آپ مر جائیں، ہن دی نہیں آئی زہر کھا کے مرے، یہ کیڑی شریعت ہے؟ خودکشی دعوت دے والی، یہ مسئلہ کہہ رہی ہے، انہیں یہ گل کہی مگر منڈا نعرہ ماردا مسئلہ کہہ رہی زندہ باد، میں کہہ لو آج چڈو جنہوں نے یہ نہیں پتہ انہیں بیان کی کیتا ہے کہ میں نعرہ قدم مارے، یہ مسئلہ کہہ رہی ہے، یہ جہالت ہے۔ اللہ دے رسول نے تے ثواب تے لعنت پائی، اور ساڑھے سٹیجاں تے وین پانے شروع ہو گئے۔ اللہ اکبر، ہوش کر لو، زندگی دا پتہ نہیں اتھو اٹھنے کے نہیں، اہل حدیث کھرے بن جاؤ، ادو ہی چھڑ دیو، جڑا رنگ گہراں دا چڑھ دیا انہوں لا دیو، خالص قرآن و سنت دا رنگ چڑھاؤ اپنے تھے۔ حضرات ربات میں انشاءاللہ کسی ویلے نا پورا ایک مضمون بیان کروں گا، نوحہ کی ہے پورا، بڑے دلائل دیاں گا اتنے۔ حضرات ربات توجہ فرما دے رہا جے توجہ میرے دوستہ تے ویرہ میں عرض کر رہا سا گلے تھے چل رہی سی، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے نے فرمایا ہن سارے لوگی قبران دے وچوں اگ گئے نے، لیکن سارے ہاں گلے تھے کر رہا سا قبر دے اندر، جس ویلے تینے سوالاں دے جواب ہو گئے نے، سوالاں دے جواب تو بعد آواز آندی ہے فَيُنَادِي مُنَادٍ مِّنَ السَّمَاءِ أَن صَدَقَ عَبْدِي فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ، میرے بندے نے سچ بولے ہیں، ایدی قبر دی اندر لیا کے بستر جنت دا لا دیو، اینو اوڑنا جنت دا دے دیو، ایدی قبر دے اندر جنت دی طرفوں کھڑکی کھول دیو، ان قبر بن گئی ہے جنت دا باغیچہ تے جنت دا باغ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دینے ہن مومن کی کہندا دعونی حتی ارجع الی اہلی فاخبرہم، مینوں چھڈو میں دنیا تے جاواں اپنے گھر والے نو خبر دیاں، اللہ نے مجھے بڑا سونا ٹھکانہ دے دیتا ہے۔ ایک کون کہہ رہے ہیں جڑا منا منہ مٹی دے تھلے دی میت، پتہ ہے انہوں منا منہ مٹی تھلے میت، تے مومن کیڑا ہے جڑا کامیاب ہو گیا ہے، پاس ہو گیا امتحان چ، وہ کہہ رہے ہیں چھڈو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے مسند احمد دی روایت فرشتے کہندے نے اسکن ایتھے ہی ٹھہر حتیٰ کہ انہوں کہہ دیتا جاندہ نم کا نومت العروس، سو جا۔ ہن مومن بندے نو سلا دیتا جاندہ ہے، ہن مومن بندہ جس ویلے قبر دے اندر سو گیا ہے، حضرات تو دیاں دو کیفیتاں نے، دو دنیا دی زندگی مردائے اموات غیر احیاء، دنیا دی زندگی مردائے اور آخرت دی زندگی سو گیا، دو کفیتاں نے قبر والے دیاں، تے جڑا سو جائے قرآن پاک 24واں پارہ سورہ زمر آیت نمبر 42، اللہ یتوفی الانفس حین موتها واللتی لم تمت فی منامها، فرمایا اللہ دی ذات پاک و ذات جڑی مردیاں دیاں روحاں بھی کڈ لیندی ہے تے ستیاں دیاں بھی کڈ لیندی ہے۔ اللہ دی ذات مردیاں دی روح بھی کڈ لیندی ہے، ستیاں دی بھی، میرے خیال تو سمجھ کوئی نہیں آ رہی۔ فرق ہی ہے مردے دی روح نکلی ہے ہمیشہ دے واسطے، ستے دی نکلی ہے او دے بیدار ہون تک۔
मुर्दे दी रूह निकली है, ओदी रूह दा ताल्लुक एहसास ओदे जिस्म नाल बाकी नहीं रहा। सुई मारो सूआ मारो कोई एहसास नहीं, लेकिन सुते दी रूह निकली है, ओदी रूह दा ताल्लुक एहसास ज़ाहरी एदे जिस्म नाल है। सुई मारो सूआ मारो सिसकियां परेगा, दर्द महसूस करेगा। मुर्दे दी रूह निकली है ते जान भी निकल गई है। सुते दी रूह निकली है लेकिन नब्ज चल रही है, सांसां चल रही ने, जान बाकी है। हजरात मुर्दे ते सुते दा फर्क मैं बयान कीता है, लेकिन रूह धुआं दी निकल गई है, रूह धुआं दी निकल गई है। हुण तुहाडे सिना वे सवाल पैदा हुंदा होएगा, मौलाना जे धुआं दी जे रूह कब्र दे विचों निकल गई है, अगर कब्र दे अंदर रूह ही नहीं, जज़ा किन्नू सज़ा किन्नू। कबर दे विच भी जदों मुर्दे नूं सुला दिता जांदा है, रूह निकल जांदी है। गई किथे? नसमतुल मुमिन तैरुन यअलुकु फी शजरिल जन्नत हत्ता युरजिअहुल्लाहु इला जसदिही यौमल क़ियामा। फरमाया रूह मोमन दी उड़दी है, तैरुन उड़दी है, उड़ के कबर चो निकलदी है ते सीधी जन्नत दे बागात अंदर चली गई, उथे रहिंदी है क़यामत तक। मोमना दियां रूहां वे रूह चली गई जन्नत दे अंदर, ते जड़ियां रूहां इनू पहचान दियां ने, कहंदियां ने फलाने दा की हाल ही, फलाने दा की हाल ही। ठीक है ठीक है ठीक है, फलाना वो ते फौत हो गया है। हाँ वो इत्थे ते नहीं आया, वो चला गया अपनी मां हाविया च। यानी मुजरम काफर दी रूह किथे गई? जहन्नम दे तबके हाविया च। मोमन दी रूह गई जन्नत दे बागात में क़यामत तक। हुण कबर दे अंदर सुला दिता गया, नेक नूं वी ते बद नूं वी। हज़रात बात ते तवज्जो कर दे जाया जे, कबर दे अंदर रूह जड़ी है ना मोमन दी है ना गैर मोमन दी है, किसे दी रूह कबर दे अंदर नहीं। तुहाडे सिना में सवाल पैदा होएगा, जदों रूह नहीं ते अज़ाब ते जज़ा किन्नू है? हज़रात इत्थे कोटरा दा किशन दी मरकजी मस्जिद दे अंदर इत्थे बंदा सौ गया है, ख्वाब आया ते ख्वाब दी अंदर ओदी रूह चली गई अड्डे ते, उथे एक्सीडेंट हो गया, ओदी बांह टुट गई है ख्वाब दे अंदर, ओदी रूह उथे रोन डई है, तकलीफ हो रही है, दर्द हो रही है रूह नूं, ते जिस्म नूं इत्थे मच्छर पिया लड़दा है, सड़न पैन डई। हालांकि रूह को नहीं, कुरान के अंदर रूह निकल गई। सुत्ते नूं मच्छर लड़दा है, सड़न महसूस करदे हो कि नहीं? जागदे हो? अच्छा फिर सवाल का जवाब तो जुमे च भी देना जायज़ है, दरस है। जो सुत्तियां नूं मच्छर लड़दा है, सड़न महसूस करते हो कि नहीं? क्यों करते हो? तुहाडे विच ते रूह ही नहीं, रूह तो निकल गई है। नहीं कदों जागण डए हो? सुत्तियां नूं रूह कोई नहीं आई, जिन्हों जागो मीठा कहते हो, कदों रूह आई है विच? कुरान कहता नहीं आई, रूह कोई नहीं। दर्द महसूस कर रहे हो ना? रूह नूं तकलीफ उथे जिथे उहदा एक्सीडेंट होया ख्वाब च, जिस्म नूं तकलीफ इत्थे। इसे तरह मोमन दे जिस्म नूं आराम जन्नत अंदर, रूह नूं आराम जन्नत अंदर, जिस्म नूं आराम कबर अंदर, मुजरम दी रूह नूं अजाब जहन्नम दे तबके हाविया च, और जिस्म नूं अजाब कबर अंदर। को समझ आई दे? अल्लाहु अकबर। हजरात जरा बात तवज्जो फरमांदे जाया जे। मैं अर्ज कर दिता कि किसी नबी वाली बुजुर्ग दी रूह वापस नहीं आती, सारियां दियां रूहां किथे जांदियां ने? कब मोमना दियां जांदियां ने जन्नत दे अंदर, ते किन्नी देर उत्थे रहिंदियां ने। हत्ता युरजिअहुल्लाहु इला जसदिही यौमल क़ियामा। उड पिंजरे छड़, उड पिंजरे छड़ शहबाज गए
کت ویتھا دور دراز گئے کر عرشاں ول پرواز گئے کہو لا الہ الا اللہ کوئی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے سب یار مسافر تھی گئے نے کہو لا الہ الا اللہ تے جیڑا ٹر گیا موت دے دروازے چو گزر کے ٹر گیا انہیں واپس آنا ہویا مدتا وقت کوئی آیا نہیں پھیرا پھر وطنہ وال پایا نہیں کچھ پوچھیا تے حال سنایا نہیں کہو لا الہ الا اللہ دس ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے دسو ساڈے ہادی کریم کتھے کہو لا الہ الا اللہ حضرات دسنا کی جانا وا جڑا موت دے دروازے چو گزر کے اگے چلا گیا ہے انہیں واپس نہیں ہونا قیامت تک اتھے رہنیاں نے روحاں مومنہ دیاں جنت دے اندر تے مجرمہ دیاں جہنم دے طبقے خاویاں دے اندر اتھے رہنیاں نے واپس نہیں آنیاں حضرات کسے دی روح نے واپس نہیں آنا کسے دی روح دے واپس نہیں آنا اور میں توڑے تک سوال کر لگا لا توجہ نہ جواب دے آجے مومن دا دنیا تو موت دے دروازے چو گزر کے اگے چاکے جنت وے جانا مومن دی شان ہے یا پھر واپس آنا شان ہے میں پھر سوال کراں شاید کہیں نے سمجھ نہیں آئی مومن دا فوت ہون تو بعد جنت وے جانا شان ہے یا پھر واپس دنیا تے آنا شان ہے ماشاءاللہ اللہ تانوں ایمان دی سلامتی والی زندگی عطا فرمائے کیڑا سونا تساں جواب دے دیتا کہ مومن دا فوت ہون تو بعد دنیا تے آنا اے دی شان نہیں بلکہ جنت وے جانا شان ہے حضرات جیڑا مسلک تے جڑی جماعت تے دعوت دیندی ہے قرآن و سنت دی روشنی دے اندر کہ فوت ہون تو بعد کسے دی روح واپس دنیا تے نہیں آندی مومنہ دیاں روحاں جنت وے چلیاں جاندیاں نے واپس نہیں آندیاں نبیاں ولیاں بزرگاں نے کام ہونا دیاں روحاں جنت وے چلیاں جاندیاں نے واپس نہیں آندیاں اصل انہاں نے شان بیان کیتی ہے جیڑے کہندے نے واپس آگے وہ شان کٹاں دے نے وداں دے نہیں کیونکہ جنت دے وچوں تکے نہ باہر کڑنا ایک کوئی دنائی تے عقل مندی نہیں حضرات اور گل لمبی نہ ہو جاوے بات کر رہے ہیں میرے ہاں دوستاں تے ویرا اور روحاں چل گیاں جتھے جتھے اللہ نے ٹکانے بنائے ہن آ گیا قیامت دا دن تے جسم قبراں دے وچوں اگائے نے اللہ دا آرڈر آ گیا ہے چلو روح اپنے اپنے جسماں دے اندر اور ساریاں روح اپنے اپنے جسماں دے اندر آ گئیاں جو ہی روح آئیاں سارے ستے جاگ پہ قالو یا ویلنا من باسنا من مرقدنا ادھر سارے کہن گے سانو ستیاں نو کنے جگہ دیتا قرآن کہہ رہا جی سورہ یاسین سارے خون ستے اٹھ پے نے سارے ستے اٹھ پے نے ادھر ویخ ادھر حیران نہ مکان نہ بازار نہ گلی نہ کھاڑا نہ نالا نہ مینڈر نہ نہر نہ دریا نہ پہاڑ نہ ٹویا نہ ٹبا چٹیل میدان سورج ایک میل دے قریب سر تو ننگے پیراں تو ننگے کتھے جائیے حیران
ہن اس دن آواز آ جائے گی، کتھوں آوے گی آواز؟ میدان محشر چوں آئے گی۔ میدان محشر کتھے لگے گا؟ شام دی سرزمین تے لگے گا۔ کئیاں لوکاں نوں غلطی لگ گئی ہے، میدان عرفات تے لگے گا، کوئی دلیل نہیں۔ مستدرک حاکم تے مسند احمد دی روایت، شام دی سرزمین تے لگے گا، شام دی سرزمین تے میدان محشر ہوئے گا۔ ہن اوتھے فرشتہ کھلو کی آواز دے گا، یوم یتبعون الداعی لا عوج لہ وخشعت الاصوات للرحمن فلا تسمع الا خمسا۔ میدان محشر دے فرشتہ کھڑا ہو کے آواز دے گا، جتھے جتھے قبراں چوں نکلے ہو ادھر آ جاؤ۔ چونکہ رکاوٹ کوئی نہیں ہونی، آواز زمین دے چپے چپے تے پہنچ گئی۔ ہن سارے اس آواز وال ٹر پین گے۔ کیویں ٹرن گے؟ سفر بڑا لمبا، سینکڑوں میلاں ہزاراں میلاں دا لمبا سفر، کئیاں دا شاید لکھاں دا بن جائے، لمبا سفر۔ میدان محشر وال جانا ہے، طویل سفر کر کے۔ ہن سفر ہوئے گا عملاں دے مطابق، عقیدے دے مطابق، ایمان دے مطابق سفر ہوئے گا۔ کئیاں دا سفر کسے نو انیا کر کے ٹوریا جانا ہے، کسے نو انیا بھولیاں کر کے پٹھیاں لٹکا کے ٹوریا جانا ہے۔ اتھو قبر تو لے کے شام تک ان پٹھا لتاں تاں تے سر ٹھاں، چل منہ دے بل چل، کسے دے وزن پاں دیتا جائے گا۔ پھر او سفر چوراں دا سفر کیویں دا ہوئے گا، ڈاکوؤں دا کیسا ہوئے گا، قاتلاں دا کیسا ہوئے گا، نوحہ کرن والے، وین پان والے، مولوی ہون، بیبیاں ہون، بندے ہون، انہاں دا سفر کیسا ہوئے گا، قرآن پڑھن والیاں دا کیسا ہوئے گا، عقیدہ توحید تے قائم رہن والیاں دا کیسا ہوئے گا۔ اے سارا سفر پھر سفر کر کے اللہ دے دربار میں پہنچن گے۔ پھر نبی پاک شفاعت کبریٰ کس طرح کرن گے، پھر حساب کتاب کیویں کدا کدا کس کس طرح ہوئے گا، یہ ساری تفصیل انشاءاللہ کسی دوسری ملاقات تے عرض کروں گا۔ اللہ میرا توڑا حامی و ناصر ہوئے تے نالے جدو دوجی ملاقات ہوئے گی پھر یہ بھی بیان کراں گا۔ جڑے کئیاں لوکاں پلے کھے پائے، نبی پاک نے بدر دے کے جڑے قاتل سن خوہ چھٹے، نبی پاک نے فرمایا دسو اللہ دا وعدہ پورا ہویا کہ نہیں؟ تے جے مردے سن دے نہیں تے نبی پاک نے کیا کیوں؟ تے جے مردے تسی آندے ہو جی واپس نہیں آندے تے مردے سن دے نہیں تے نبی پاک میرا آدھی راتی گئے، سارے نبی پیچھے آ کے نماز پڑھی، نبیاں نال گلاں ہوئیاں، دسو پھر جے مردے نے پھر بوئلے کیویں؟ موسیٰ علیہ السلام نو قبر نماز پڑھ دیاں ویکھیا، جے مردہ نے پھر ویکھیا کنوں؟ اے ساریاں گلاں دا جواب انشاءاللہ بڑے آسان جواب نے، لیکن دوسری ملاقات تے عرض کراں گا۔ اللہ میرا توڑا حامی و ناصر ہوئے۔ اللہ تعالیٰ میرے بھائی عرفان صاحب، اسماعیل صاحب، انہاں دے رفقا ساتھی جنہاں نے اس پروگرام دا اہتمام انتظام کیتا، مال جان کاروبار اندر برکتاں عطا فرمائے۔ رب العالمین اس اپنے گھرنوں اپنی توحید دا عظیم مرکز بنائے، آباد کرن والیاں دے گھرانوں آباد فرمائے۔ انتظامیہ اور معاونین اللہ سب دیاں محنت اپنی بارگاہ قبول فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام علينا وعلى عباد الله الصالحين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم من أحييته منا فأحيه على الإسلام، ومن توفيته منا فتوفى على الإيمان. یا رب العالمین، اس اپنے پیارے گھر نو تا قیامت آباد فرما. یا رب العالمین، جتنا لوگاں نے تیرے دین دی اشاعت اور تیرے دین دی آواز لوگاں پہنچان تک یہ سارا کم کیتا ہے، کوشش کیتی، انہاں تے رحم فرما. یا رب العالمین، اس مسجد دے اور جتنے اسی لوگ بیٹھے ہیں، جننے فوت ہو گئے نے، تمام دی بخشی فرما دے. تمام اہل اسلام، اہل ایمان، توحید والے مرد عورت، یا اللہ جتنے دنیا تو ٹر گئے نے، اللہ سب دیاں قبراں نو جنت دے باغ بنا. یا رب العالمین، جو اسی حیات سانو اپنی توحید، اپنے پیارے محبوب دی سنت تے زندگی گزارن والے بنا. یا رب العالمین، ساری عمر بردے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا رب العالمین، جتنے مصائب نے، جتنیاں بیماریاں نے، یا اللہ ختم فرما. یا رب العالمین، اسنی جتنے بیٹھے ہیں، جتنے ساڑے عزیز چھوٹے وڈے فوت نے، سب دی بخش فرما. تمام مرحومین دی بخش فرما. یا اللہ اس مسجد دے نال جتنے تعاون کرن والے نے، انہاں دے کاروبار چ برکت فرما. یا رب العالمین، انتظامیہ نے، اللہ پاک انہاں دی عمراں چ برکت فرما. جنہ جلسے دی کوشش تے محنت تے کاوش کیتی، خرچہ کیتا ہے، اللہ پاک انہاں دی عمراں تے گھر چ برکتاں فرما. یا رب العالمین، جو اسی حیات اس گھر دے نال سانو ہمیشہ تعاون دی توفیق عطا فرما، اور اپنی عبادت دا ذوق تے شوق سانو عطا فرما. یا رب العالمین، زندگی سلام والی عطا فرما. یا اللہ زندگی صحت والی عطا فرما، زندگی ایمان والی عطا فرما. ہر صغیرہ کبیرہ گناہ کل معافی عطا فرما. یا رب العالمین، ساڈے تے رحم فرما. یا اللہ ساڈے تے کرم فرما. یا اللہ جس مقام تے مسلمان مظلوم نے، انہاں دی مدد فرما. یا اللہ کشمیری مسلمانہ دی مدد فرما، فلسطینی مسلمانہ دی مدد فرما. یا اللہ ارض پاکستان دی حفاظت فرما. یا اللہ پاکستان دی سرحداں دی حفاظت فرما. یا اللہ جتنے بندے اس ویلے پریشان نے، انہاں دی پریشانیاں دور فرما. یا اللہ بیماراں نو صحت عطا فرما. یا اللہ بیماراں نو صحت عطا فرما. یا اللہ جتنے لوگ دین تو محروم نے، انہوں دین دا شوق عطا فرما. یا اللہ اپنے گھر نو آباد کرن والیاں تو انہاں دے گھر آباد فرما. یا اللہ جو منگیا وہ بھی عطا فرما، جو نہیں منگیا وہ بھی سانو عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم. صلی اللہ علی النبی وآلہ وصحبہ اجمعین.